میں آکھیا تتے تے پھلکا لا لئی تے دوہڑے تینوں سنا لاں۔ سائیں، نظم ہے کنجری، کنجری نہ لین میریاں گلاں، میرے کجھ سوال مڑ اوہدے جواب۔ کہ میں، ایہہ لیکن بریک ذہناں واسطے ہن کہ میں پچھیا ہک دے کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہائی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہی، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کئیں نچن دا ہنر سکھا چھڈیا، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئی ایں کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہائی، ونج کیتی او خیرات کتھاں؟ اوئے ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات۔ کیا بات ہے، کیا بات ہے۔ گھڑیندی ہر کوئی ہے، ٹھمکیندی کائی کائی ہے۔ ٹھیک ہے، جیویں نظم ہووے اوویں آکھو، جیویں دوہڑا ہووے اوویں آکھو۔ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں۔ ہن کنجری دا جواب سنیا ہے۔ میرے ہر سوال دا چپ ہو کے، میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ سراپا شوخ ادا بن کے رخسار توں زلف ہٹائیندی رہی۔ کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی۔ وت بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سنائیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر، میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ۔ مہربانی بھائی نورا۔ لکھاں بھیس بدل کے، لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ آہندی اے، جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا پاندا۔ اتھے ملاں، زاہد، قاضی، اتھے ملاں، زاہد، قاضی وی گھٹ پی کے دین بھلا بہندا ہے۔ اتھے ہر اک رشتہ ماروائی اوقات دا فرق مٹا بہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ بہندا ہے۔ مڑ سائیں، آہندی اے، جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا بہندا ہے۔ اتھے ملاں، زاہد، قاضی وی، بلکہ اک میں اپنی ہور نظم دا شعر اتھے وچ آکھوں گا۔ میں ایہہ اتھوں شروع کریساں، لیکن اک شعر تہانوں میں دوئی نظم دا اتھے وچ چس دی وجہ توں سناؤں گا کہ دیہاں عادل منصف جج ہوندے نیں، وت رات نبھیندے چکلے لے۔ دیہاں عادل منصف جج ہوندے نیں، وت رات نبھیندے چکلے وچ۔ سارے دینہہ دی لئی ہوئی رشوت نوں ہر شام لٹیندے چکلے وچ۔ دستار سجائیندے محفل وچ، کردار وکھائیندے چکلے وچ۔ وڈے عزتاں آلے عزتاں نوں خود آپ نچائیندے چکلے۔ واہ واہ، کیا بات۔ وڈے عزتاں آلے عزتاں نوں خود آپ نچائیندے چکلے وچ۔ مینوں آہندن قاسم پاگل ہے، مینوں آہندن قاسم پاگل ہے، ایندی ہر اک سوچ فتوری ہے۔ میں باغی ہاں یا کافر ہاں، انکار میری مجبوری۔ سائیں، جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا بہندا ہے۔ اتھے ملاں، زاہد، قاضی وی گھٹ پی کے دین بھلا بہندا ہے۔ اتھے ہر اک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا بہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا، پیو پچھلی راتی آ بہندا ہے۔ اور آخر تے اوہ کنجری ہتھ بنھ کے آہندی ہے کہ جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر گل میں سمجھائی رکھنا ہے، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند دسنا ہے، ساتھوں اپنا آپ بچایا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی میرے کوٹھے توں۔